بسن بہت ساری دعاواں تو بعد نبی پاک علیہ السلام نے فرمایا بھئی میرے کو کسی نے کچھ لینا ہوئے میں کو کسی نال کو وعدہ کاٹا تے زیادتی کیتی ہوئی ہوئے تے آج میں موجود ہوں میرے کو بدلہ لے سکدا ہے ذرا گل سوچن والی ہے گل غور نال سنن والی ہے حقوق العباد دے معاملے دی اندر میرے پیغمبر بھی اتنے پابند نے اسی جدا دل چاہیے دل دکھا دینے جنوں چاہیے او دا حق کھا لینے جدے حق تے چاہیے قبضہ کر لینے چھوٹا ویکھ کے گاڑیاں کر لینے غریب ویکھ کے تھپڑ مار لینے غریب گھر دی بچی ویکھ کر کے تے جناب گھر دیاں نکرانیاں نو جو چاہے جویں چاہے انہاں تے ظلم ستم کر لینے اپنے ملازمات تے جویں چاہے ظلم کر لینے تے دل چ کہنے سانو کون پوچھن والا ہاں ہاں پوچھن والی رب دی ذات ہے حقوق العباد دے معاملے دے اندر کمی نہ کریا کر حقوق العباد دے معاملے دے اندر کمزوری نہ کریا کر جامع ترمذی دی روایت ہے میرے پیغمبر دے کول ایک تاجر آیا عرض کردا محبوب میرے نوکر بڑے نے میرے غلام بڑے نے میں انہاں نو ڈانٹ بھی لینا تے مار بھی لینا وا کیا قیامت والے دن میں یہ بھی حساب دینا پائے گا میرے پیغمبر فرماتے نے اگر تے تو انہاں کو مار گئے جنہ انہاں تیرا نقصان کیتا ہے تے کوئی حرج نہیں اگر تو انہاں کو ڈانٹے ہے جنہ کو تیرا نقصان کیتا تے کوئی حرج نہیں تے جے تیرا نقصان تھوڑا آیا ہے تے ڈانٹ تو زیادہ لے آئے پھر ہوتے دو آپشن نے پہلا آپشن ہے وے کہ تو جا کے اپنے نوکراں تو معافی مانگ لے اپنے خادمہ تو معافی مانگ لے وہ کہتا جے میں معافی نہ مانگا گا تے کی ہوئے گا میرے پیغمبر فرماتے نے ہونا کیے کل قیامت دا دن ہوئے گا گربان تیرا ہوئے گا ہاتھ تیرے نوکران دا ہوئے گا رب دی عدالت اندر تینوں کسیٹ کے لے کے جان گے اور کہن گے اللہ پوچھ اس ظالم دے کولو جنہیں دنیا تے ساڈے تے ظلم کیتا ویر جی نمازاں دا غرور نہ کریا کر سجدیاں دا غرور نہ کریا کر تہجداں دا غرور نہ کریا کر نمازاں رب دا حق نے سجدے رب دا حق نے رکوع رب دا حق نے تے بندیاں دے حق کون ادا کرے گا بندیاں دے حق وچ سستی نہ کریا کر ویکھنا اللہ دے پیغمبر بھی حقوق العباد دے معاملے دی اندر بیماری دی حالت اندر میرے پیغمبر ہاتھ بن کے فرماتے نے صحابیو میں تواڈے اندر زندگی دا عرصہ گزار چکے ہاں کوئی وعدہ کاٹا کیتا ہوئے وہی میرے کڑو کمی تے کوتاہی ہو گئی ہوئے تے میں محمد معاف کر دیا جے تے جے بدلہ لینا ہے تے میں بدلہ دینے واسطے تیار ہاں ایک صحابی اٹھ کے کھڑا ہو گیا ہے محبوبہ جنگی ٹریننگ دن دے ایک دفعہ تسی میرے بدن تے چھڑی ماری میں تو آڈے کڑو بدلہ لینا چاہنا ماں میرے پیغمبر فرماتے نے آجا بدلہ لے بدلہ لے لے اگے بدیے تے چھڑی ہاتھ اندر پکڑ دے عرض کردہ محبوب جدو تسی میرے بدن تے چھڑی ماری ہو تو میری جسم تے میری کمر تے کپڑا کوئی نہیں سی میرے پیغمبر نے اپنی کمر مبارک تو کپڑا کھٹایا انہیں چھڑی نو پرا سٹیا تے میرے پیغمبر دے بدن نو چمن لگ پیائے عرض کردہ محبوبہ دل وچ خیال آیا پتہ نہیں تو اڈی زندگی دا یا میری زندگی دا میں کیا میں محبوب دا اپنی سمی چم لما میں اللہ دے پیغمبر دا بدنی اتھری چم لما میں پیغمبر دا جسمی اتھر چم لما ہو سکتا ہے اللہ جہنم دیا گنو میرے تے حرام کر دے وے اے میرے پیغمبر دے صحابہ اس قدر محبت کرنے والے نبی پاک علیہ السلام واپس تشریف لے کر کی آئے اللہ جڑی آخری نماز
میرے پیغمبر نے جڑی آخری نماز ادا کروائی نا صحابہ کرام نو او جمعرات دا دینے تے مغرب دی نماز دا وقت اکثر نبی پاک دے صحابہ یوم الخمیس کہہ کے رو پیا کر دے سن کیا کر دے سن لوگو جمعرات والے دن اللہ دے پیغمبر تے شدت بڑی آ گئی سی بخار دی میرے پیغمبر نے آخری جماعت جمعرات والے دن مغرب دی جماعت کروائی گے اور جماعت اندر اللہ دے پیغمبر نے سورہ مرسلات دی تلاوت فرمائی گے تلاوت کر کے تے میرے پیغمبر جماعت کروا کے کھڑے تشریف لے گئے عشاء تک میرے پیغمبر تے بخار دی حدت شدت اتنی بڑھ گئی ہے اللہ اکبر آپ نماز واسطے جانا چاہتے نے صحابہ انتظار پہ کر دینے صفا بڑھ کے امام الانبیاء دا حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ دروازے کھلو کے فرماتے نے محبوب صحابہ تواڈے انتظار دی اندر تے میرے پیغمبر نماز واسطے اٹھے نے تے میرے نبی تے غشی تاری ہو گئی ہے اللہ دے محبوب پیغمبر تے غشی تاری ہو گئی ہے آپ تے پانی بہایا گیا تے پھر ہوش آئیے ہوش ہوندیاں نال میرے پیغمبر نے کی آکھیا ہے میرے پیغمبر فرماتے نے الناس کیا لوگاں نے نماز پڑھی ہے کہ نہیں پڑھی حضرت بلال کہندے نے ہم ینتظرونکا محبوبہ تواڈے انتظار اندر نے صحابہ صفا بن کے تواڈے دیدار دے منتظر نے صحابہ صفا بن کے امام دے منتظر نے صحابہ میرے پیغمبر نماز واسطے پھر نکلے نے پھر میرے پیغمبر تے غشی تاری ہو گئی ہے نبی پاک علیہ السلام تے پھر پانی ڈال لیا گیا ہے پھر میرے پیغمبر نو ہوش آئیے میرے آقا فرما دینے صلی اللہ لوگاں نماز پڑھ لئیے کہ نہیں پڑھ لئی تے پھر حضرت بلال فرما دینے ہم ینتظرونکا محبوبہ تواڈا انتظار پہ کر دینے میرے پیغمبر پھر اٹھنا چاہ دینے اوے مکہ مسجد اندر آن والیا تو وہابی پھر بھی تو بریلوی ہے پھر بھی وہ تو جو بندی ہے تے پھر بھی میں تینوں پوچھنا چاہنا وا میرے پیغمبر دی نماز نال محبت تے چیک کرنا میرے پیغمبر دا نماز نال پیار تے چیک کرنا بار بار مسجد دی طرف لپکنا چاہندے نے غش کھا کے زمین تے جا پیندے نے پھر نماز واسطے اٹھنا چاہندے نے پھر غش کھا کے گر جاندے نے او جس نبی دا کلمہ پڑھی آئی وہ بیماری دی حالت اندر بھی نماز وال دوڑ دوڑ کر کے جاندے تے تیری فجر بستر دے وچ گزر جاندی ہے تیری زور دکان تے گزر جاندی ہے تیری اثر نوٹاں دیاں دتیاں گنن تے گزر جاندی ہے تیری مغرب کھیل وچ گزر جاندی ہے تیری عشاء کیبل دے ڈرامیاں تے گزر جاندی ہے میں پوچھنا چاہنا وا کلمہ جو پیغمبر دا پڑھنا ہے چنڈیاں تینوں یاد نے نمازاں کیوں تینوں بھول گئیاں نے بازار سجانے تینوں یاد نے نمازاں کیوں تینوں بھول گئیاں نے کیا قیامت والے دن رب نے تینوں اے پوچھنا ہے 10 چنڈیاں کنے روپیاں دیاں لائیاں سن 10 بازار کنے سجائے سن میرے تے یقین نہیں آندا تے اپنے کسے مولوی تو پوچھ لے کیا قیامت والے دن رب نے پوچھنا ہے 10 کنے ٹن دا کیٹ کیک کٹیا سی 10 کنیاں دے گا پکائیاں سن اے پوچھنا ہے یا رب نے پوچھنا ہے 10 فجر پڑھی سو کہ نہیں پڑھی سو زور پڑھی سے کو نہیں پڑھی سو مغرب پڑھی سو کہ نہیں پڑھی سو عشاء پڑھی سو کہ نہیں پڑھی سو میرے پیغمبر اٹھے نے اصل الناس نماز پڑھ لئیے کہ نہیں پڑھی تے جناب بلال رو کے فرما دینے ہم ینتظرونکا سوڑیا صحابہ تے نظرہ بشا کے تواڈی انتظار اندر میرے پیغمبر پھر اٹھنا چاہتے رہے پھر میرے پیغمبر تے غشی تاری ہو گئی ہے آکے میرے پیغمبر فرماتے نے مرو ابا بکر فلیصلی بالناس ابو بکر نو کہہ دیو
ابو بکر نو کہہ دیو نماز کروا دے وے سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ ناردہ کر دیا نے محبوبہ میرا بابا بڑے کمزور دل دا مالک ہے تو آنے مسلح تے کھلوئے گا تے کی دیو دا دل ہی نہ ٹہ جاوے میرے پیغمبر فرما دے لے کیا تسی یوسف علیہ السلام دیا جنیاں عورتہ سننا اللہ مصر دیا کراریاں کیوں نترہ میرے نلبیس کیوں کر دیا جے جدو میں تو انہوں کہہ دیتا ہے ابو بکر نو کہہ دو نماز کروائے تو ابو بکر نو آنکھوں نہ مسلح تے کھلو کے جماعت کروائے سیدنا حضرت ابو بکر صدیق اینج میرے پیغمبر دے مسلح تے قدم رکھ دینے تے ٹھائی مار کے رو پہندے نے اکھاں چزارو کتارا سڈل پہندے نے حضرت ابو بکر صدیق نے 17 نمازہ میرے پیغمبر دی پاک زندگی دی اندر اس مسلح تے کھلو کر کے پڑھائیاں نے